لفظ محمد جتنی برکت ہے سید الانبیاء دا نام نامی کہ خود پیغمبر اعظم ارشاد فرمائے دیں جنہوں اللہ ترائے پتر عطا کرے اور کہیں ایک دا نام محمد نہ رکھے فقد جفانی میں نبی نال جفا کی تیس میں نبی نال ظلم کی تیس میرے امتی دا حق بندائی کہیں ایک پتر دا نام تا محمد رکھے اور اس حد تک معصوم نے فرمایا اگر اولاد نہیں منت من پتر یا نا محمد رکھسا دی ہوئی نا فاطمہ رکھسا انہا ناوان دے صدقے اللہ تیری جھولی آباد کرے سا اور یہ بھی حکم ہے گھارج بچے دی امید ہوئے مستحب ہے دو نام رکھو پتر یا تا اے نام رکھسا دی ہوئی تا اے نام رکھسا لیکن نال فرمایا پیدا ہوان دے بعد جو مرضی نام رکھ لیکن پیدائش تو لے کے 7 دن تک پتر نو محمد دے نام نال پکار دینو فاطمہ دے نام نال پکار انہا ناوان دے صدقے اللہ تیری اولاد دی زندگی اچھ برکت پیدا کر اور معصوم دا فرمان ہے جنہا گھر رہے محمد علی جعفر عباس فاطمہ طالب نام دے بچے ہوئے فرمایا انہا گھر رہے فاکر داخل نہیں ہوندہ انہا ناوان دے صدقے اللہ انہا دی زندگی اچھ برکت پیدا کر چھوڑا اور برادران علیہ سنت یہاں بھی یہ روایات موجود ہیں کہ اگر محفل کندھے نال کندھا ملا کے بیٹھی اور بندے دے بیٹھن دی گنجائش نہیں اس حد تک فرمایا گیا اگر توڑی محفل کوئی ایسا بندہ وارد ہوئے جندے نام اچ لفظ محمد موجود ہوئے معصوم فرمانے نے اس نام دا احترام کر دیا اس واسطے جگہ چھوڑ دیو اللہ توڑی محفل اچ برکت پیدا کر تو جو فرمائیے جناب نسبت ہے نا نام دی نسبت ہے اتنا احترام ادا کے ساتھ تک فرمایا کوئی مشورہ کر رہے ہو کوئی صلاح کر رہے ہو کوئی مشاورت کر رہے ہو تو فرمایا اپنے درمیان بندے سیانے تے دانات تے ساتھ پرے ہوں دے بندے تلاش کر کے بحث ہو تاکہ اچھا مشورہ تے اچھا فیصلہ ہوئے فرمایا اس محفل کم از کم ایک بندہ اس واسطے بیٹھاؤ جو اندے نام اچ لفظ محمد موجود ہے خالق توڑے مشورے برکت پیدا کر